دیکھ لے میرے آویرہ میرے دوستا، میں جڑی بات بیان کر رہا وہاں جگان دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ پاک نے منو انہا خصوصیات دے نال نوازیا ہے، کسے نبی نو نہیں نوازیا۔ آقا فرماندے نے وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ، قیامت دا دن ہوئے گا ساری امت دنیا میرے قدمہ تے کٹھی ہوئے گی، کسے نبی دے قدمہ تے کٹھی نہیں ہونی، کسے نبی نے سفارش نہیں کرنی، سارے نبیوں کو لوگ جان گے، جو آپ مل جائے گا اینڈ تے کہن گے نبی آدم نبی نوح تے موسیٰ کہن گے جاؤ محمد دے کول، جگان دے پیر فرماندے نے سارے لوگ کٹھے ہو کے میرے کول آ جان گے، میں اللہ دے عرش دے پائے نہ سجدے چ ڈگ پواں گا، 7 دن تے 8 راتاں میں سجدے چ ڈگا رواں گا۔ اور لاہوریو ایک گل دس دیئے کہ رب مندہ چمٹیاں تے ٹولا تے تبلے سرنگیاں نہ نہیں مندہ، رب مندہ تے سجدے چ ڈگ ڈگ کے مندہ۔ کدے منا کے ویکھو دے صحیح، اور کدے تنہائی چلا نہ گلا کر کے ویکھو دے صحیح۔ ساڈی تنہائی پاک نہیں ہے مولوی جی میری دعا نہیں قبول ہوندی، کدی دعا کر کے گہرائی نہ ویکھتے صحیح۔ میں ممبر تے کھڑا قرآن اگے وے باوضو میری تے کدی رد ہی نہیں ہوئی، دعا میں قبول نہیں ہوندی میری کدی رد نہیں ہوئی، میں تے جڑی دعا کیتی ہوئی قبول ہوئی، لیکن منگل دی جانچ بھی تے لیا نا۔ پچھلی رات دا ویلا ہوئے کلا کمرے چ ہوئے لائٹ بجھی ہوئے ہاتھ چکے ہون تیریاں اکھاں چوں آنسو ڈگ دے ہون، میں ویکھا کیویں دعا قبول نہیں ہوندی؟ تو منگتا نہیں اس طرح، اگر تو خلوص نیت نہ منگے تیری کدی رد ہی نہ ہوئے۔ جدوں نے قرآن چ کہہ چھڑیا ہے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ یا ربکم ادعونی استجب لکم، جدوں میرے بندے میرے کولوں منگ دے نے میں انہاں دیاں دعاواں قبول کرنا وا۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِیبُوا لِی۔ میں قرآن تینوں کتھوں کتھوں پڑھا؟ مشرک دا ایمان ہے قبر والا سن دے، یہ دا ایمان ہے قبر والے کو منگیے دین دے، قبر والا ڈائریکٹ سن دے، پیر ڈائریکٹ سن دے، شجر والا ڈائریکٹ سن دے، جدو رب دی واری آؤندی ہے مشرک مر جاندا ہے آندا فلانے بابے دے وسیلے دی لوڑ۔ ایک قبراں والے ڈائریکٹ سن دے نے، رب وسیلے نہ سن دے، ظلم نہیں؟ منو اے دس سمندراں دیاں تہواں چ میرے یونس نے مچھی دے پیٹ چ سمندراں دیاں گہرائیاں چ کیدا وسیلہ پایا ہے؟ بولو اوتھے کیا سی یا بہاول حق میرا بیڑا تک، یا معین الدین چشتی پار لگا دے کشتی، اوتھے تے ایک کوئی گل کہی ہے وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ۔ اللہ جتھے پھس گیا وہاں جیڑی جیل چ پھس گیا، اس جیل دا روشن دان بھی کوئی نہیں، جیل دا دروازہ بھی کوئی نہیں، باری بھی کوئی نہیں، اللہ اس جیل چ ملاقاتی بھی کوئی نہیں، جج بھی کوئی نہیں، وکیل بھی کوئی نہیں، ضمانتی بھی کوئی نہیں، دلیل بھی کوئی نہیں، کہ میرے تو نیواں کوئی نہیں تیرے تو اچا کوئی نہیں۔ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دے اگے میں سجدے چ پیا ہوواں گا، رب لاڈنا کہن گے ارفع راسک، میرے محبوبہ اج اپنا سر چکتے سہی، سل تو تاج منگتے سہی، ہائے ہائے اشفا تو شفا آج شفارش کرتے سہی میں قبول کروں گا۔ آقا فرماندے نے میں کہاں گا اللہ میری امت
اپنی امت دی سفارش کرانگا محبوب جی میں تیری امت دے 70,000 بندے بغیر حساب تو جنت داخل کر دیاں گا. اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے. فرمایا محبوب جی 70,000 نو 10,000 نہ ضرب دے لو, 100 نہ ضرب دے لو, 10 نہ ضرب دے لو. 10 نہ دیتی جائے گی بندے تھوڑے نے, 100 نہ دیتی جائے گی بندے تھوڑے نے, 1000 نہ دیتی جائے گی بندے تھوڑے نے. پھر آواز آئے گی 70,000 نو 70,000 نہ ضرب دیو, ضرب دیتی جائے گی 4 ارب 90 کروڑ بندہ بنے گا. محبوب آج بغیر حساب تو داخل کر دیاں گا. آقا فرماندے نے اللہ امت اجے بھی بہتی ہے بندے اجے بھی گھٹ نے. محبوبہ پھر کی چاہنا ہے؟ اللہ میں اپنی امت دے گناہگاراں دی سفارش کر رہا. وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. آج محبوبہ جیویں کہے گا اسی تینوں راضی کر دیاں گے. اس تو بعد بھی آقا نے فرمانا ہے اللہ آجے بندے ہور بھی آنے. سبحان اللہ. فرمایا محبوب جی آج میں جہنم جو 3 چلو بھرن لگا. لاہوریو جدے دل چ شرک دا پرزا ہوئے گا رب دے چلو چونے نہیں جے آنا. جدے دل چ رائی دے دانے دے برابر ایمان ہوئے گا رب دی بک چا جائے گا. اللہ 3 بک جہنم چو پرن گے اپنے محبوب دے کہنتے. اے جڑی صفت ہے اے جڑی عظمت ہے اللہ نے میرے محبوب نو عطا کیتی ہے, کسے نبی نو عطا نہیں کیتی. اس واسطے یعنی کائنات دے پیر چھڑ دیو, ایک کوئی پیر نو مان لو جنہیں قیامت نو کام آنا ہے. اور ایڈے الو دے پٹھے نے وہ بی بی پردہ کر کے آئی نا تو انہیں کہا بی بی تو پردہ کیوں کیتے ہے جی شریعت نے آکھیا, شریعت نے ٹھیک ہے آکھیا لیکن آج تیرا منہ ویکھاں گا تے قیامت نو تینوں پہچانا گا تے جو آج ہی منہ لکا لیا. میں کہا جب پیر نو 100 چھتر مار کے نا تو حکے دا پانی پانا چاہیے نہیں تو مڈو پھر شروع ہو جائے. ظالمہ میرے پیغمبر کو عورت آئے اسلام قبول کرنے واسطے تو اپنا حق پردے دے تھلے ہوتی اگے کرے. نبی دی نگاہ مبارک اس عورت دے ہاتھ دیاں انگلاں دے پہ جائے تے آقا فرمان بی بی ہاتھ پیچھے کر لے, محمد کسے غیر محرم عورت دا ہاتھ بھی نہیں دیکھنا چاہتا. اسلام غیرت دا نام ہے بغیرتی دا نام نہیں. ہن تے پیر باواں چلا کے بیبیاں نو نچن ڈے نے. اینا پیرا کم نہیں آنا. اوے محمد نو چھڈیاں بولو ہو جائے گا تھوڑا نہیں بولتے نہیں تسی. او محمد نو چھڈیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہاتھی نو چھڈیا ہو جائے گا. جنہ دا ہونا چپ کر وہ باقی بولو نا. جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی یہ بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا. تے گل بڑی پیاری جے محشر دے دن جدوں دھوپ نے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آنا. دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا. اللہ اکبر. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جیڑیاں عظمتاں اللہ نے منو دینیاں نے کسے نبی نو نہیں دینیاں. لواء الحمد جھنڈا میرا ہی ہوئے گا کسے نبی دا جھنڈا نظر نہیں آنا. امت دی سفارش میں ہی کرنی ہے کسے نبی نہیں کرنی. قیامت نو جنت دا دروازہ میں ہی کھلانا ہے کسے نہیں کھلانا. یہ تے پتہ کیا لے اے وہابی جڑے نے
انہاں دا پیر ہی کون نہیں، قیامت نو انہیں ہی منہ چوک کے اتنے دیکھ رہے ہیں. ہاں تے اپنے اپنے پیراں نال ڈائریکٹ جانا ہے. میں کتے جانا جی جنت؟ میں جنت دا دروازہ تے میرے پیر نے کھلانا ہے، تہاں ٹھٹھے خوہ جانا ہے. بھئی جنت دا دروازہ کھلے گا تے جنت چ جاؤ گے. بول دے نہیں. جنت دا دروازہ آمینہ دے لال نے کھلوانا ہے. میرے آقا تو علاوہ کوئی جنت دے دروازے نو ہاتھ بھی نہیں لا سکتا. اسی جاواں گے اپنے اپنے پیرانا. انہوں امام ابن کثیر یاد آئے لاہوریو. امام ابن کثیر فرماندے نے یوم ندعو کل اناس بامامہم، ہر بندے نو دے امام دے نا تے آواز پائے گی. قیامت دے دن حنفیہ نو امام ابو حنیفہ دے نا تے پکاریا جائے گا، شافیہ نو امام شافی دے نا تے، حنبلیہ نو احمد ابن حنبل دے نا تے، مالکیہ نو امام مالک دے نا تے، حنبلیہ نو احمد ابن حنبل دے نا تے، چشتیہ نو صابریہ نو قادریہ نو سول وردی سمیت وردی بغیر وردی سارے ہی جان گے. اگے لکھتے نے ھذا شرفنا اصحاب الحدیث، اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نام تے ہی آواز پائے گی. آجو محمد نو منن والے اسی کھلوتے ہواں گے تے سانو پوچھن والا پوچھے گا کون ہو بھائی تسی ایتھے کھلو رہے ہو، کون ہو؟ محبوب جی اسی محمدی ہاں. آقا فرماتے نے میں محمد ہاں تسی محمدی ہو. ہائے ہائے ہائے، وہ منظر کیسا ہوئے گا؟ آقا فرمان گے تسی میرے ہو میں تہاڈا وہاں. سن سن ذرا، تسی میرے ہو میں تہاڈا وہاں. آقا فرماندے نے تھانو نال لے کے جاواں گا، جا کے دروازہ کھڑکاواں گا. اگوں آواز آئے گی من دکل باب، دروازہ کھڑکان والے کون ہے؟ آقا فرماندے نے میں محمد تے آمنہ دا جایا. وہ جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا. اللہ اکبر. اللہ سانو ایکو نبی جو گئی رکھی، اونچی کہہ دو آمین. اللہ سانو پیغمبر دی شفاعت نصیب کر دیں. لیکن مسلم دی روایت ہے کتاب الایمان باب الشفاعہ پہلی حدیث ہے. آقا فرماندے نے جیڑے میری امت دے مشرک نے نا انہاں دی شفاعت میں محمد نے کو نہیں جے کر دی. جگاں دے پیر فرماندے نے میں سب تو پہلے حوض تے جاواں گا، جا کے میں تیاری کراں گا، حوض دے اتے کھلو کے میں تہاڈا انتظار کراں گا. تے آقا فرماندے نے ویکھیا جے کتے میں انتظار کردا ہی نہ رہ جاواں، مینوں مایوس نہ کریا جے، مینوں شرمندہ نہ کریا جے. امت آئے گی قیامت دے دن. فرمایا محبوب جی تسی کیویں انہاں نو پہچانو گے؟ فرمایا جویں 5 کلیان گھوڑے ہوندے نے انہاں نو دوروں ہی بندہ پہچان لیندا ہے. میری امت دے جڑے وضو دی جگہ والے، وضو دی جتھے جتھے پانی لگیا ہے ایک قیامت دے دن چمکدے ہون گے. میں وضو والی جگہ تو اپنی امت نو پہچان لواں گا. اس واسطے وضو دھیان نہ کریا کرو.